السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دیکھو جناب، اسیں سامان لے کے جیہڑا پہنچ گئے سی تے ایتھے دیکھ سکدے او انتظام جیہڑے نیں اوہ جاری۔ السلام علیکم، السلام علیکم سجنو، بیلیو تے مترو، کی حال چال نیں تہاڈا؟ تے اج پنجابی وچ ساڈا دوسرا ولاگ اے تے امید اے تسیں سارے ٹھیک ٹھاک ہون گے، جتھے وی ہون گے، لہندا پنجاب تے چڑھدے پنجاب سارے بھین بھرا جیہڑے ماشاءاللہ ٹھیک ٹھاک ہون گے۔ تے انٹرنیشنل سطح تے جنے وی پنجابی بولن آلے نیں، جنے وی ساڈے بھین بھرا اردو، سرائیکی، پنجابی، جیہڑی جیہڑی زبان نال وی پیار رکھدے نیں، اوہناں ساریاں نوں خوش آمدید تے پاکستان سمیت دنیا بھر توں پنجابی بولن آلیاں نوں خوش آمدید۔ تے اج جناب ساڈے پنڈ دے وچ ہیگی اے شادی۔ ساڈے پنجاب وچ، لہندے پنجاب دے وچ کس طرح شادیاں ہوندیاں نیں تے تہانوں سارا کجھ دکھاواں گے۔ تے اسیں ریڈی روڈی ہو گئے آں تے کجھ سامان وی لینا اے، گوشت وغیرہ لینا اے مرغی دا۔ تے برات آن آلی اے تے اوہدے انتظامات جیہڑا اے میں خود ای جیہڑا کردا پیاں۔ ساڈے پنڈ دے وچ شادی ہیگی اے ولیج ٹائپ، تے پنڈ دیاں کداں دیاں شادیاں ہوندیاں نیں، کی رسم رواج نیں، کی ریتاں نیں، تھوڑیاں بہتیاں جیہڑیاں وی ہون گیاں تہاڈے نال شیئر کراں گے اسیں۔ ساڈی پنڈ دی دھی اے، وچاری یتیم اے، تسیں اوہدے لئی دعا وی کرنی اے کہ اللہ تعالیٰ سارا خیر خیریت نال جیہڑا اے کم جیہڑا مکمل ہو جاوے۔ تے برات آنے والی اے تے اسیں لینا اے جناب چکن مارکیٹوں تے اوہ لے کے پجنا اے۔ اوتھے پجدے آں تے باقی گلاں اوتھے جا کے ای ہون گیاں۔ لیکن تسیں ساڈی دھی دھیانی واسطے، ساڈی بچی واسطے جیہڑی اے دعا کرنی اے، کیونکہ پنڈ دی دھی ہووے تے ساریاں دی دھی ہوندی اے ماشاءاللہ۔ دھیاں ساریاں دیاں جیہڑیاں نیں اوہ سانجھیاں ہوندیاں نیں۔ تے تسیں ساڈی اس بیٹی واسطے، اس بھین واسطے جیہڑیاں نیں بہت ساریاں دعاواں کرنیاں۔ تے آؤ فیر مارکیٹوں چکن لینے آں تے فیر اگے باقی کم، باقی انتظام تہاڈے نال چلاں گے۔ باقی جیہڑی فیملی، بچے نیں اوہ پج گئے نیں تے میں جیہڑا مارکیٹوں سامان لینا سی، نالے تیار وی ہونا سی تھوڑا جیہا۔ تے ہن میں جیہڑا نا الحمدللہ میں جانا پیا واں۔ دیکھو جناب، اسیں سامان لے کے جیہڑا پہنچ گئے سی تے ایتھے دیکھ سکدے او انتظام جیہڑے نیں اوہ جاری نیں۔ ایتھے چکن وغیرہ پکدا پیا اے، ایویں دیکھ سکدے او۔ ایہہ دیکھو، تازیاں تازیاں دیگاں پکدیاں پئیاں نیں تے برات جیہڑی اے اوہ ساڈی پہنچن آلی اے تے انتظام جیہڑے نا ہوندے پئے نیں۔ ایہہ دیکھ سکدے او، ایدھر لائے نیں تمبو شمبو وغیرہ تے باقی سارا کم جیہڑا ہیگا اوہ جاری۔ ایدھر سامان پہلے لے آندا سی۔ ایہہ دیکھو، مرچ مصالحے سارے پائے نیں تے ایدھر الحمدللہ جیہڑا نا انتظام جیہڑا ہیگا جاری آ، دیگاں پکدیاں پئیاں نیں۔ کیویں استاد جی، چاول پک گئے، بن گئے؟ کیہڑے؟ دکھاؤ ذرا۔ واہ جی واہ، سبحان اللہ، کیا بات ہے جی، زبردست۔ لؤ جی، استاد ہوناں نے بہترین کر کے چاول بنا لئے نیں، باقی چکن وغیرہ جیہڑا بندا پیا اے تے برات جیہڑی پہنچن آلی، ٹینٹ شینٹ سامنے لگے نیں تے ایدھر لگے ہوئے نیں جناب ہونی سلاد کٹن۔ ہاں جی، صحیح سی کٹی؟ او جناب، پرانے راجہ صاحب، صحیح سی کٹی، نہیں تاں تینوں کٹ دینا سلاد دے نال ای، موٹا نہ کٹیں۔ ایہہ گول صحیح نہیں کٹیاں توں۔ صحیح اے ایہہ؟ دیکھو، کھا کے دیکھو۔ اچھا چلو، لگ جاندا پتہ توں کنا کو کاریگر آ۔ صحیح سی کٹی۔ چلو، باقی تہانوں انتظامات جیہڑے نیں ہور دکھانے آں۔ پنڈ دی شادی تے پنڈ دے وچ جیہڑے پنجابی رہت بہت کداں شادی ہوندی، ٹینٹ لا دتا سی ایتھے۔ آ دیکھو، سارا انتظام ایہدی بیک سائیڈ تے جیہڑا نا اوہ چلدا پیا ہیگا وا۔ تے انشاءاللہ باقی وی تہانوں جیہڑیاں چیزاں نال نال دکھاواں گے۔ ایدھر ایہہ ٹینٹ لا دتے سی اسیں، ہن ٹینٹ دی دوسری سائیڈ تے جانے آں تے ایہہ ویکھ سکدے او جناب۔ آپ جی، برات آ گئی اے تے ہن برات دا کرنا اے ویلکم، تے ساڈے نال جڑے رہو۔ ایہہ ویکھ لؤ، برات پہنچ گئی اے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ بلا، بلا، بم۔ جی، برات آ گئی، اوہدا ویلکم کردے پئے آں جی۔ السلام علیکم۔ او کدھر آیا پتر؟ شادی ویکھن آیا؟ کیوٹ سا بچہ ہی ہے، دیکھیں جی، شادی دیکھنے آیا ہے۔ واہ جی واہ جا، کیا بات ہے جی، بچیاں نے رونق لائی ہوئی ہے شادی تے۔ ایہہ دیکھو جناب، براتاں شراتاں آ گئیاں نیں، ایہہ رونق لائی ہوئی ہے۔ محمد شعبان، آباد میر بنت محمد جمیل کی بھتیجی جہاں کے روبرو 5000 روپے حق مہر، اگر طلاق دے گا تو 5 تولے سونے دینے کا پابند ہوگا۔ قبول ہے؟ محمد شہزاد، صبا جمیل بنت محمد جمیل کی بھتیجی جہاں کے روبرو 5000 روپے حق مہر، اگر طلاق دے گا تو 5 تولے سونا دینے کا پابند ہوگا۔ قبول ہے؟ لؤ فیر سجنو، بیلیو تے مترو، نکاح شکاح پڑھن توں بعد کھانے دا انتظام سی۔ برات آلیاں نوں، پنڈ آلیاں نوں جیہڑا ہے کھانا کھلایا الحمدللہ، تے سارا انتظام بڑا بہترین سیگا۔ تے الحمدللہ دولہا وچارا سوچی جاندا سیگا۔ تے ایتھے جی شادی سارے نے پنڈ دی انجوائے کیتی۔ فیر لچھے آلا آ گیا تے ساڈے پنڈ دے لچھے کھان آلیاں نے تباہی بچیاں نے پھیر دتی آ، دیکھ سکدے او۔ تے جنہے جنہے لچھے کھادے ہون، لہندے پنجاب تے چڑھدے پنجاب، لازمی ان باکس کرو تے چینل نوں لائک، سبسکرائب تے شیئر کرو۔